اللہ فرماندے نے یا ایھوالذین آمنو اے ایمان دا دعویٰ کرنے والو توبو الاللہ توبۃ عسیٰ ربکم ان یکفر اللہ ذوالجلال اپنے بندیاں دے سامنے اس بات نو واضح فرما رہے نے۔ اللہ فرماندے نے توبو الاللہ توبۃ نصوحا او سونیا ہر بندہ اج ویکھ لو کوئی بھی ایسا بندہ نہیں سوائے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تو کہ ہر بندہ ہی اللہ اکبر گناہگار تے خطاکار نا۔ اس واسطے اگر بندے کول غلطی ہو جائے تے بندے دا حق بندا ہے کہ اپنے رب دے سامنے پکی تے سچی توبہ کر جائے۔ اللہ فرماندے نے توبو الاللہ توبۃ نصوحا اے میرے بندے نو چاہیدا اے وے کہ میرے سامنے پکی توبہ کر جے۔ فرمایا عسیٰ ربکم ان یکفر عنکم سیئاتکم اللہ اگر تیرا بندہ اپنے گناہاں تو معافی مانگ لیندا تے ربا اینو تمغہ کی عطا کرے گا۔ اللہ تیرا بندہ اپنے گناہاں تو معافی مانگ لیندا تے سونیا ربا اپنے بندے نو عطا کی کرے گا۔ تے اللہ فرماندے نے سیئاتکم فرمایا انہاں دے پہلے گناہ جڑے نے میں اے معاف کر کے اللہ فرماندے نے ان الحسنات یذہبن السیئات اللہ فرماندے نے میرا بندہ جدوں نیکی کر دینا تے نیکی کرن دی وجہ تو اللہ اکبر یذہبن السیئات فرمایا او دے گناہاں نو میں مٹا دینا وا۔ پتہ اے لگدا اے بندہ نیکی کر دے تے نیکی کرن دی وجہ تو اللہ ذوالجلال اپنے بندے دے گناہاں نو مٹا دیندے نے۔ تے پتہ جے اللہ دوسرے مقام تے انج اعلان فرما رہے نے فرمایا انکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتہا الانہار فرمایا میں اپنے بندے دے گناہاں نو معاف بھی کر دینا اور معاف کر کے جنت دا داخلہ بھی عطا فرما دیاں گا۔ او سونیا میرا تیرا بوے اللہ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ ذوالجلال ہر روز رات نو نا اللہ ذوالجلال پہلے آسمان تے آگے اللہ پچھلی رات دیے اپنے بندے دے سامنے اللہ ذوالجلال آوازاں دیندے نے۔ اللہ فرماندے نے حل من مستشفین ہے کوئی میرا ایسا بندہ میرے کول بیماری دے اندر میں رب کول شفا طلب کر لے۔ اللہ فرماندے نے میں اپنے بندے نو شفا عطا فرما دیاں گا۔ اللہ فرماندے نے حل من مسترزقین ہے کوئی میرا ایسا بندہ او سونیا جیڑا رزق تو تنگ ہووے تے اللہ فرماندے نے میرا بندہ میرا دروازہ کھڑکائے تے صحیح نا اللہ آندے نے میں اپنے بندے نو رزق عطا فرما دیاں گا۔ اللہ اللہ
پھر میرے آقا فرماندے نے اللہ تیسری آواز لگا دیندے نے حل من مستغفر ہے کوئی میرا ایسا بندہ میرے سامنے معافی مانگ لینا میں اپنے بندے نو معاف کر دیاں اللہ اللہ او سونیا اللہ ذوالجلال تے اپنے بندے نو معاف کرن تے راضی نے نا او سونیا کیوں نہیں ہو رب کولو منگدا اللہ دے سامنے کیوں نہیں ہو توبہ کردا اللہ دے سامنے کیوں نہیں ہو ہاتھ پھیلاندا او سونیا میرا تیرا بووے مولا فرماندے نے الاندے نے مینوں ملنے نو لگدا کرایا نہیں او مینوں ملنے نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں تے چوکیدار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ الا اللہ او چوکیدار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ الا اللہ تے اللہ فرماندے نے او جے لوڑ ہوئے میرے کول آنے دی او جے لوڑ ہوئے میرے کول آنے دی او آ کے دل دے دکھ سنانے دی جے لوڑ ہوئے میرے کول آنے دی اپنے دل دے دکھ سنانے دی تے نہیں لوڑ جتی پانے دی کو لا الہ الا اللہ اور اب تے اپنے بندے نو معاف کرن تے راضی نے نات حل من مستغفر ہے کوئی میرا ایسا بندہ میرے کولو معافی مانگ لینا آویخ میں تینوں دسنا چاہنا کیڑے عمل ایسے نے کہ جنہ دی وجہ تو اللہ ذوالجلال اپنے بندے دے گناہانوں معاف کر دیندے نے مینوں یاد آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت عثمان کو رضی اللہ تعالی تو اڈا بھی حصہ پہ جائے رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے اللہ اللہ ایک بندے کو پانی منگوا لے آئے اللہ اللہ ہائے وضو واسطے انج پانی آ جاندا ہے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اے جناب وضو کرنا شروع کر دیندے نے پہلے حضرت عثمان نے اپنے 3 دفعہ ہاتھ دھو لینے ہاتھ دھون تو بعد نا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے سونیا گولی 3 دفعہ کر لئیے سجے ہاتھ دے نال پھر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے ایک کولی دن دفعہ ناک اندر پانی بھی چڑھا لے آئے اللہ اللہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ساتھیاں نو وضو کر کے دکھا رہے نے حتیٰ کہ 3 دفعہ انج چلو چے پانی لے گئے حضرت عثمان نے 3 دفعہ منہ بھی دھو لیا اللہ اللہ پھر سونیو حضرت عثمان فرماندے نے انج انج کر گئے نا حضرت عثمان نے نا انج سجا بازو کونیاں تک تو دانت اسی طرح کھبا بازو کونیاں تک 3 دفعہ تو لے آئے اللہ اللہ میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت عثمان
رضی اللہ تعالی عنہ نے پھر سونے سر دا مسا بھی کیتا ہے اللہ اللہ تے سر دا مسا کرن تو بعد نا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے اللہ اللہ اپنے جناب پیر دھو لے اے ٹخنیاں تک پیر بھی دھو لینے تے میں صدقی جاواں حضرت عثمان پتہ کی آمدے نے حضرت عثمان فرماندے نے من توضا وضوء ھذا ثم صلی رکعتین اللہ اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لا یحدث کہ آقا علیہ السلام نے فرمایا لا یحدث فی ما نفسہ غفر له ما تقدم من ذنبی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے میرے ساتھیوں آقا نے فرمایا جس طرح میں وضو کرنا اسی طرح اگر کوئی بندہ وضو کر دے حضرت عثمان فرماندے نے جویں میں وضو کیتا ہے انج آقا نے وضو کر کے دکھا دیتا تے آقا فرماندے نے جیڑا بندہ انج وضو کردا ہے تے آقا فرماندے نے غفر له ما تقدم من ذنبہ تے اللہ ذوالجلال ان دے وضو کرن دی وجہ تو اللہ اے دے پچھلے گناہ معاف کر دیندے نے اللہ اکبر تے پتہ جی اس حدیث دے اندر ایک اور چیز واضح کیتی ہے اللہ اکبر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ آقا فرماندے نے جیڑا بندہ وضو کر کے ثم صلی رکعتین فرمایا وضو دے دو نفل پڑھ لیندا ہے وضو دے دو نفل اوے پتہ جی نا حضرت میرے آقا علیہ السلام میرا آئیتے پہنچے نے تے نال نال حضرت جبریل امین نے نا تے آواز جائے پیران دی آنی شروع ہو جاندی ہے آقا فرماندے نے جبریل کون ہے اے جنت اگے اگے چلنے والا میں صدقے جاواں تے حضرت جبریل فرماندے سونیا اے او تہاڈا پیارا بلال ہے اے چلدا زمین تے اللہ نے آواز نو جنت تک پہنچا دیتا ہے سبحان اللہ تے آقا اے نا آقا فرماندے نے او پیارے بلال مینوں اے تے دسنا کیڑا ایسا عمل کرنا ہے اللہ اللہ حضرت بلال فرماندے نے سونیا نبی ایسا تے اور عمل کوئی نہیں پر میں جدو وضو کرنا اے وضو دے دو نفل پڑھ لینا تے آقا فرماندے نے او پیارے اللہ نو اے تیرا ایڈا عمل پسند ہے تو چلنا زمین تے آواز جنت تک پہنچ جاندی ہے اللہ اکبر اوے اتنا پیارا عمل ہے اللہ اکبر دعا کرو اللہ پڑھن دی توفیق عطا فرما دے اور یقین جانو میں تو مزے دی گل سناواں میرے آقا علیہ السلام نے فرمایا ہے کہ جیڑا بندہ وضو دے دو نفل پڑھتا ہے اللہ اکبر وضو کر کے دو نفل پڑھ کے بہندا ہے تے آقا فرماندے نے جیڑا بندہ اے روٹین بنا لیندا ہے آقا فرماندے نے اس بندے تے جنت واجب ہو جاندی ہے صحیح حدیث آپ نے فرمایا وضو دے دو نفل پڑھن والا تحیت المسجد مسجد دے اندر بہن والا اللہ اکبر آ کے بہن تو پہلا دو رکعتاں پڑھ لیندا ہے اللہ جنت نو واجب کر دیندے نے سبحان اللہ میں دس رہا سا آقا علیہ السلام فرماندے نے اگر بندہ وضو کردا تے وضو کرن تو بعد اے دو نفل پڑھ لیندا ہے اللہ ذوالجلال غفر لہ
ما تقدم من ذنبے، اللہ ذوالجلال اندے پچھلے گناہاں نو معاف کر دیندا ہے۔ اوے پتہ اے لگدا ہے اوے بندہ اگر گناہ کردا ہے تے وضو کرن دی وجہ تو اللہ گناہ معاف کر دیندا ہے۔ ان کیوں قرآن اس بات دی دلیل نا، اللہ فرماندے نے ان الحسنات یذہبن السیئات، میرا بندہ نیکی کردا ہے تے جدوں پھر گناہ کر جاندا ہے اس نیکی دی وجہ تو میں او دا گناہ بھی مٹا دینا وا۔ اللہ اللہ مینوں یاد آیا ایک دن آقا علیہ السلام جی تشریف فرمانے تے آقا فرماندے نے اے میرے صحابہ میرا دل گھر دے میں تانوں دسانا ایسا عمل کے جن دی وجہ تو اللہ تواڈے گناہ معاف کر دے گا۔ اللہ اللہ تے آقا فرماندے نے اس باغ الوضوئی علی مکارہ، آقا فرماندے نے اے میرے صحابہ میں تانوں دسانا ایسا عمل کہ جن دے کرم دی وجہ تو اللہ تواڈے گناہاں نو معاف کر دے گا۔ تے صحابی آندے نے سونے نبیاں کیوں نہیں سانو عمل تے دسو نا؟ تے آقا فرماندے نے میرے صحابہ اگر بندہ کسے تکلیف اندر ہوئے یا کسے مشکل دے اندر ہوئے آئے مشقت دے باوجود بھی اگر بندہ پھر بھی وضو کر دے تے اللہ نو اے عمل اینا پیارا لگ دے کہ اللہ گناہ معاف کر دیندا ہے۔ انج سمجھ لو ہون تے چلو ہون ماشاءاللہ ٹھنڈ آ گئی ہے تو کئیاں مسجد ماشاءاللہ رونق ہے جی پانی گرم لبدا ہے تے ہون جتھے ساڑھے ورگے ماڑے لوگ جتھے ٹھنڈا پانی ہوئے تو جناب وضو کرنا بھی بڑا مشکل کام ہے، مشقت والا عمل ہے۔ اس طرح آقا نے فرمایا دعا کرو اللہ ساڑی بھی سن لے، ہاں جی اللہ سانو کو بھی ایسی سہولت عطا فرما دے۔ اللہ اکبر۔ بہرحال میں دسنا چاہنا کہ میرے آقا علیہ السلام نے فرمایا اگر بندہ بیمار ہوئے یا کسی مشقت اندر ہوئے وضو نہ کیتا جائے او دکل یعنی کہ وہ دعا سے بڑا مشکل کام ہے تے آقا فرماندے نے وضو کر دے تے وضو کرن دی وجہ تو اللہ گناہ معاف فرما دیندا ہے۔ اللہ اللہ میں صدقے جاواں آ ویکھنا رب تے اپنے بندے دے گناہ نو معاف کرن تے تلے نا۔ سبحان اللہ سبحان اللہ۔ مینوں یاد آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک بندہ انج کروں چل پیندا ہے اللہ اللہ کس واسطے چلے ہے؟ آقا فرماندے نے اے بندہ اپنے کام کاج واسطے چل پیندا ہے اللہ اللہ چل دیاں نا اے بندہ ایک ایسی جگہ تے پہنچ جاندا ہے جتھے اللہ دا ذکر ہوندا پیا، جتھے اللہ دا ذکر ہوندا اے بندہ اس مجلس اندر بہ جاندا ہے تے میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال نے چند فرشتیاں دی ڈیوٹی رب نے لگا دیتی ہے نا۔ اللہ فرماندے نے جاؤ نا اے میرے بندیو جا کے پتہ دے کر کے آؤ نا میرے بندے عمل کی کر رہے نے۔ اللہ اللہ تے فرشتے پہنچ جاندے نے اللہ اللہ اس جگہ تھے جتھے اللہ دے بندے ذکر کر دے جا رہے نے۔ اللہ اللہ تے اللہ فرماندے نے میرے فرشتوں میرے بندے چاندے کی نے اللہ سونیا تیرے بندے تیری جنت دا سوال کر دینے۔ اللہ اللہ تے اللہ فرماندے نے اے میرے فرشتوں اگر میرے بندے جنت ویکھ لے اللہ اللہ تے اللہ سونیا اونا جنت تے ویکھی کوئی نہیں اگر جنت ویکھ لین تے اونا دا ہور دل کر آوے۔ اللہ اللہ تے اللہ فرماندے نے میرے فرشتوں میرے بندے
किस चीज तो डर रहे सन? अल्लाह जहन्नम दी अग तो। अल्लाह फरमांदे ने मेरे बंदियां ने आए जहन्नम ते वेखी कोई नहीं। अल्लाह अल्लाह फरमाया अगर वेख लेना ते होर अल्लाह तेरे कोल डर जान। अल्लाह अल्लाह ते अल्लाह फरमांदे ने मेरे बंदे अगर माफी मांग रहे सन ते अल्लाह फरमांदे ने ए मेरे फरिश्तियों गवाह हो जाओ, ए मेरे जेड़े बंदे बैठ के मेरा जिक्र कर रहे सन। कुरान है ना, अल्लाह फरमांदे ने फज़कुरूनी अज़कुरुकुम वश्कुरूली वला तकफुरून। हदीस दे अल्फाज ने मेरे आका फरमांदे ने जो बंदे अल्लाह दा जिक्र करदे ने, कोई बंदा अल्लाह दा जिक्र करदा है ते अल्लाह जुल जलाल फरिश्तियां दी बेहतरीन मजलिस अंदर अपने बंदे दा भी जिक्र करदे ने। अल्लाह अकबर। ते आका फरमांदे ने जिदों ए फरिश्ते जड़े ने अल्लाह दे सामने सारी बात वाज़े कर देंदे ने, अल्लाह तेरे बंदे माफी दे तलबगार सन ते अल्लाह फरमांदे ने मेरे फरिश्तियों फिर गवाह हो जाओ मैं ना सारियां नू मैं माफ कर दिता है। ओए पता ए लगदा पिया अगर बंदा नेकी दी मजलिस अंदर बैठदा है इंदी बरकत ये नहीं है कि अल्लाह भैन नाल गुनाह माफ कर देंदा है। ते फरिश्ते आंदे ने अल्लाह एक बंदा चलदियां तेरे जिक्र दी आवाज सुन के मस्जिद फुरकान अंदर पहुंच गया। अल्लाह तेरा बंदा आ गया। अल्लाह ओ भी ते उन्हां बंदियां अंदर शामिल हो गया। हालांकि उनका कोई ज़हन नहीं सी, आए अपने काम वास्ते घरों चले हालांकि उनका ज़हन ते पक्का है कोई नहीं सी, पर उनके दिल अंदर ख्याल आया चलो थोड़ी देर मैं भी बह के सुन लवा। अल्लाह अल्लाह ते अल्लाह फरमांदे ने ए मेरे फरिश्ते गवाह हो जाओ जेड़ा किसे इरादे नाल आया आके बह गया। अल्लाह फरमांदे ने मैं ओदे भी गुनाह माफ फरमा दिते ने। पता है लगा अगर बंदा नेका दी मजलिस अंदर बैठदा है ते सोनिया इन्हां मजलिस अंदर बैठन दी वजह तो अल्लाह जुल जलाल गुनाह माफ कर देंदा है। ते एक हदीस में तुहानू और सुनान लगा, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने जिस वक्त जुमे दा वेला हुंदा है ते आका फरमांदे ने जेड़ा बंदा इमाम दे ज्यादा करीब बैठदा अल्लाह ओदे भी गुनाह माफ कर देंदा है। अल्लाह अकबर। इन्ना प्यारा अमल आके दीन सीखना और दीन वाली मजलिस अंदर आके बह जाना और अल्लाह नू ए अन्ना अमल प्यारा लगदा है कि अल्लाह अपने बंदे दे गुनाहां नू माफ कर देंदे ने। अल्लाह अल्लाह। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने इंज समझो आका फरमांदे ने एक बंदा अपने घर विचों चले इस वास्ते अल्लाह अकबर जाके मैं मस्जिद अंदर नमाज अदा कर ला ते आका फरमांदे ने इन्हें घरों वुज़ू कीता ते मस्जिद अंदर पहुंच रहा है। अल्लाह अल्लाह। हदीस दे अल्फाज ने मेरे आका फरमांदे ने इज़ा तवज़्ज़ा फ़अहसनल वुज़ूई सुम्मा खरजा इलल मस्जिदी ला यखरुजुहु इल्ला सलात। मेरे आका फरमांदे ने ए बंदा घरों वुज़ू करके चल पैंदा हत्ता के बंदा कदम चुकदा ते आका फरमांदे ने ए बंदा कदम चुकदा है ते अल्लाह ए दे गुनाह कदम कदम ते माफ करते जांदे ने।
قدم قدم تے اللہ اپنے اس بندے دے گناہ معاف کر دے جاندے نے۔ او سونیا ویکھ تے صحیح نا اسلام اندر کنی بہار ہے، دین اسلام دے اندر اللہ نے عزت کنی رکھ دیتی ہے، دین اسلام دے اندر اللہ نے مقامی بڑا عطا فرما دیتا ہے اپنے بندے نو۔ اس واسطے آتے صحیح نا اے کرو وضو کر کے آئیں گا۔ پچھلے خطبے اندر میں دسیا سی، حدیث واضح کیتی سی، میرے آقا نے فرمایا جیڑا بندہ کرو وضو کر کے آمدہ ہے آکے مسجد سے نماز ادا کر دے اللہ حج تے عمرے دا ثواب عطا فرما دیندا ہے۔ اوے اللہ تے چاہندے نے میرا اے بندہ عمل کر جائے، میں اپنے بندے نو معاف کر جاواں۔ اللہ اللہ پر سونے محنت کرنی پائے گی نا، اندے واسطے عمل بھی کرنا پائے گا۔ او سونے گناہ ایویں تے معاف نہیں ہو جانے۔ مینو یاد آیا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت ابو ہریرہ کو رضی اللہ تعالی تو آڈا بھی حصہ پہ جائے رضی اللہ تعالیٰ نو فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے جدوں انج امام کھڑا ہوئے نا، آقا فرماندے نے امام پڑھدا ہوئے اللہ اکبر انج سینے تے ہاتھ بنے ہونا اللہ اللہ تے پڑھ دیاں اندے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم اہدنا الصراط اللہ تے بندے دیاں گلاں اڑیاں نے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم۔ آقا فرماندے نے امام جدو پہنچ دے علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ آقا فرماندے نے جدو ولدالین تے آمیں جناب امام تواڈا پہنچے نا تے آقا فرماندے نے تواڈا حق بند آمین کہہ دینا اللہ اللہ، کیونکہ آقا فرماندے نے فرشتے بلند آواز آمین کہہ دیندے نے ان دا فائدہ کی ہوئے گا۔ او سونیا غور نلے میری بات سن لے، میں کوئی تفرقہ مچان واسطے کھڑا نہیں ہویا، میرا دل نہیں کردا میں کسے دی دل اوزاری کر جاں۔ اور سونیا حق تے ہووے کہ بندہ واضح کر دے وے اللہ اللہ۔ آ میرے کئی ویر تے اس بات تے عمل کرن نو تیار ہی نہیں ہوندے، آئے کئیاں دا تے ایزینے اے جناب جہری نماز دے اندر اچھی آمین کہنی نہیں چاہی دے۔ اور سونیا ممبر رسول تے فقیر کھڑا ہے، اگر تیرے کول کوئی حدیث ہے وے اچھی آمین نہ کہن دی جہری نماز دے اندر لے آ تو ثابت کر کے دکھانا، پر آویکتے صحیح نا اللہ ذوالجلال دی قسم ہے آج مسجد نبوی اندر جائیں گا اوتھے بھی آمین دی آواز آئے گی، آئے بیت اللہ اندر جائیں گا نا تے بیت اللہ دے اندر آئے جناب گونجے گی تے آمین نالی گونجے گی نا اللہ اکبر۔ آمین تینوں دسنا جانا اوے آمین کہیں گا اندہ فائدہ کی ہون والا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو فرمان دینے کہ آقا نے فرمایا
جدو امام والظالین تے پہنچ جاندا ہے آقا فرماندے نے اے میرے صحابہ فَإِنَّهُ مَنْ وَفَقَ قَوْلُهُ قَوْلَ الْمَلَائِكَةِ غُفِرَ لَهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنْبِهِ آقا فرماندے نے جدو اینا دی جناب اینا دی بات اینا دے جناب فرشتیاں دی بات اے آپس اندر مل جاندی ہے کی مراد ہے کہ جس طرح اگر اے اونچی آواز نال کہن گے تے فرشتیاں دی آواز نال جا کے آواز مل جائے گی حدیث دے الفاظ نے آقا فرماندے نے جدو اونا دی گل دے نال اینا دی گل مل جائے گی اینا دی آمین دے نال اونا دی آمین مل جائے گی فرمایا فَإِنَّهُ مَنْ وَفَقَ قَوْلُهُ قَوْلَ الْمَلَائِكَةِ غفر له ما تقدم من ذنبه فرمایا اے آمین اونچی کہن دی وجہ تو فرشتیاں دی آمین مل جائے گی تے اللہ ذوالجلال غفر له ما تقدم من ذنبه اللہ ذوالجلال اپنے بندے دے گناہ معاف فرما دیں گے غفر لہ ما تقدم من ذنبی تو مراد دے کہ اللہ پچھلے گناہ معاف فرما دیں گے او سونے جڑا آندا ہے نا اے آمین نہیں کہنا چاہیے تے سونے انہوں آکھیا کرو لے آؤ کوئی حدیث ہی وقا دیو کوئی حوالہ ہی دے دیو کوئی دلیل دے دیو نا اللہ اللہ وہ بس یہی آندے نے اہل حدیثاں دے نیڑے نہ لگے آجے او ایسے واسطے آندے نے ساڑیاں کتے روٹیاں بند نہ ہو جا پر حال میں جڑی گل دسنا چاہنا او سونے اللہ اکبر حق نو واضح کرو اگر نجات ملے گی تے حق دے ہوتے دین اسلام دے ہوتے عمل کر کے اگر گناہ معاف ہون گے تے دین اسلام دے اتے چل کے معاف ہون گے اے نہیں کہ اگر بندہ اور جائے اللہ اکبر میرے آقا اسلام نے فرمایا میرے ایسے بھی امتی ہے فرمایا جنہ دا دل ہی نہیں کردا جنت چے جانو اللہ اکبر سے عبام دے سونے تو آڈے کیڑے ایسے امتی نے جنہ دا دل ہی نہیں کردا جنت جانو اللہ اکبر تے آقا نے پتہ ہے کی فرمایا او سونے میں والا کون نہ تو انو گل کرنے والا پر میں تینو دسنا چاہنا آقا فرماندے نے میرے ایسے بھی امتی ہے نے کہ اونا دا عمل کرنو میری سنت تے عمل کرنو دل نہیں کردا تے اونا دا جنت چے دانو دل نہیں کردا اللہ اکبر پتہ ہے لگا نبی دی سنت تے عمل کرنے والا او دا ہی دل کردا ہے جنت جانو اے آقا نے ایک چیز نو واضح فرما دیتا اس واسطے نبی دی ہر سنت تے عمل کیتا جائے اللہ اللہ میں دس رہا سا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے کہ جدو امام رکوع اندر چلا جاندہ ہے تے رکوع تو جدو سر اٹھاندہ ہے ہونتے ماشاءاللہ کئی ماشاءاللہ نمازی اور امام بھی ماشاءاللہ ایسے نے جناب کمر سیدھی ہوندی کوئی نہیں تے سجدے پہلا گئے ہوندے نے حالانکہ میرے آقا اسلام دا فرمان ہے جس بندے دا رکوع صحیح نہیں اور اطمینان نال کھڑا نہیں ہوندا آقا نے فرمایا او دی نماز ناقص سے او دی نماز نہیں ہوئی اللہ اکبر تو یقین جانے آجے کئی دفعہ زندگی ایک دو دفعہ مجھے موقع ملے ہے میں نا بندے دی ویڈیو ریکارڈ کی تھی ایک دن بہ گیا تے بندہ آ گیا نماز پڑھن میں او دی نماز نو ویکھ کے تے حیران ہو گیا اللہ میری توبہ تے اے تقریباً پرسوں دی ایک گل ہے بندہ آیا مسجد سے نماز پڑھ دیا نماز میں ایتھے بہ گیا ادھر بچیاں دے آن دا بھی ٹائم ہو گیا او میرے ویر نے آ کے نماز پڑھی ہن گل ذرا توجہ نہ سنیا جے میں کسی دل نہیں دکھان لگا بس گل سمجھان لگا ویکھیو جے ساڈی تربیت لوکاں نے کنی کو کیتی ہے اللہ اکبر ہن تے حالے میں نا اللہ اکبر او بندے نے نماز پڑھی تے یقین جانو نماز پڑھ کے نا تے انج بہ گیا وکیر نے قرآن بھی پھاڑ لیا تھوڑی دیر بہ کے تلاوت کر لئی تو یقین جانو میرا نا دل دکھیا کہ بندہ تقریباً میرے تو بھی جڑا نا عمر دا زیادہ لگدا سی پیا میں میرا ہانی ہے مینوں پوچھاں تے صحیح سونے تینوں نماز بھی آندی ہے کہ نہیں میں بلایا آواز ماری میں بھائی ذرا گل تو سنا میں ایتھے کول بھا لیا میں صاحب سی
ਤੁਹਾਨੂੰ ਨਮਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਮੈਨੂੰ ਨਮਾਜ਼ ਸੁਣਾਓ। ਹਾਂ, ਮੈਂ ਹੋ ਸਕਦਾ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਗਲਤੀ ਹੁੰਦੀ ਹੈ ਤਾਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਠੀਕ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਪਤਾ ਕੀ ਆਂਦਾ? ਆਂਦਾ ਹਜ਼ਰਤ ਅਜੇ ਮੈਨੂੰ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਯਾਦ, ਅਜੇ ਮੈਨੂੰ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਤੁਸਾਂ ਕੀ ਹੈ? ਮੈਂ ਸੁਭਾਨਕ ਅੱਲਾ ਹੀ ਸੁਣਾ ਦੇ। ਤੁਸੀਂ ਯਕੀਨ ਜਾਣਿਆ ਜੀ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਸੁਭਾਨਕ ਅੱਲਾਹੁम्मा व बिहम्दिका व तबारक अस्मुका व तआला जद्दुका ਦੇ ਅਲਫਾਜ਼ ਵੀ ਨਹੀਂ ਸਾਜੇ ਆਉਂਦੇ। ਜਵਾਨ ਮੈਂ ਫਿਰ ਉਹਨੂੰ ਪੁੱਛਿਆ, ਮੈਂ ਕਿਹੜਾ ਕੰਮ ਕਰਨਾ? ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਸਰਜੀਕਲ ਕੈਂਚੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਬਣਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਉਹ ਬਣਾਉਣਾ। ਮੈਂ ਕੰਮ ਤਾਂ ਤੂੰ ਐਡਾ ਔਖਾ ਕਰਨਾ ਤੇ ਦਿਮਾਗ ਵੀ ਲਾਣਾ ਤੇ ਤੈਨੂੰ ਇਸ ਵਾਸਤੇ ਕੋਈ ਟਾਈਮ ਨਹੀਂ ਮਿਲਦਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਤੂੰ ਆਇਆ ਕਰ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਯਾਦ ਕਰਾਵਾਂਗਾ। ਮੈਂ ਉਹਨੂੰ 1-2 ਦਫਾ ਪੜ੍ਹਾਇਆ, ਉਹਨੇ ਪੜ੍ਹਿਆ। ਮੈਨੂੰ ਪਤਾ ਕੀ ਕਹਿਣ ਲੱਗਾ, ਗੁੱਸਾ ਨਾ ਕਰਿਆ ਜੇ ਮੈਂ ਗੱਲ ਦੱਸਣ ਲੱਗਾ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੈਂ ਜਾ ਕੇ ਪੀਰ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਹਾਂਗਾ ਕਿ ਮੈਨੂੰ ਨਮਾਜ਼ ਹੀ ਸਿੱਧੀ ਕਰਾ ਦਿਓ। ਇਹ ਪੀਰ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਹਾਂਗਾ ਮੇਰੀ ਨਮਾਜ਼ ਹੀ ਸਿੱਧੀ ਕਰਾ ਦਿਓ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਉਹ ਇਸ ਵਾਸਤੇ ਆ ਉਹ ਵੇਖ ਜਿੰਨਾ ਪਿੱਛੇ ਅਸੀਂ ਲੱਗੇ ਆ ਉਹਨਾਂ ਸਾਨੂੰ ਸਮਝਾਇਆ ਕੀ, ਉਹਨਾਂ ਸਾਨੂੰ ਦੱਸਿਆ ਕੀ, ਉਹਨਾਂ ਸਾਨੂੰ ਤਾਲੀਮ ਕਿਹੋ ਜਿਹੀ ਦਿੱਤੀ ਹੈ। ਇਹ ਕਿ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਨੂੰ ਖਾਣ ਨੂੰ ਲਿਆ ਦਿਓ ਬਸ, ਆਹਾਂ ਤੁਹਾਨੂੰ ਕੱਖ ਵੀ ਨਹੀਂ ਦੀਨੇ ਇਸਲਾਮ ਦੇ ਬਾਰੇ ਦੱਸਣਾ। ਉਹ ਸੋਹਣੇ ਜਦੋਂ ਨੌਜਵਾਨ ਦੀ ਹਾਲਤ ਹੋਣੀ ਹੈ ਕਿ ਉਹਨੂੰ ਨਮਾਜ਼ ਯਾਦ ਨਹੀਂ ਹੋਣੀ ਤੇ ਯਕੀਨ ਜਾਨੋ ਉਹਨੇ ਇੰਨੀ ਕੁ ਤੇਜ਼ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਕਿ ਮੈਂ हैरान हो गया। बहरहाल मैं दसना चाहना मेरे आका इस्लाम ने फरमाया कि जो नमाज अदा की जाए, अल्लाह अकबर, बकायदा 18वें सुपारे के पहले अल्फाज ने कद अफलहल मुमिनून, फरमाया तहकीक और मोमिन कामयाब हो गए जिन्होंने अपनी नमाज अंदर खुशू से खुशू कायम कर लिया। की मतलब है? आज जी इनकी सारी इत्मीनान असी बाहर दुकान ते लिख के लाने तसल्ली दे नाल काम होएगा, ना होएगा तो असी सोने हर चीज़ असी दुनिया ते तसल्ली देन, हर बंदे नूं तसल्ली देन वास्ते करने आ। वो दीन वास्ते असी किसी नूं कोई तसल्ली नहीं दे रहे और ना अपने जिस्म नूं तसल्ली दे रहे। हालांकि यकीन जानो दीन इस्लाम अगर सुकून नाल उते अमल किया जाए तो बायसे रूह और रूह दा सुकून है। अगर सुकून नहीं तसल्ली ना कोई भी काम किया जाए, मिसाल के तौर पर कोई बंदा काम करांदा दुकान तो उन्हें अगर जल्दी ना काम करके मगरों ला के फड़ाता है, वो आखेगा यार बाज का आते यार साजी शगिरदा को ना कराया जे आप करे जे हैं कि तुसी तसल्ली ना कर लोगे तो जे वो भी चवल मार के काम दूर कर दे, पहला काम ठीक कर दे हूँ कोई चवल मार ले सू। बहरहाल मैं दसना चाहना कि हर बंदा चाहता कि तसल्ली ना कम हो जाए, पर दीन दे मामले च असी साडा दिल ही नहीं करता कि कोई काम असी तसल्ली ना कर लईए ताकि अगे जाके सानू कोई तसल्ली ना जवाब ही मिल जाए आखिरत च, है जी। बहरहाल मैं दसना चाहना कि अल्लाह अपने बंदे दे गुनाह किवें माफ करते ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने जदों इमाम कहंदा आंदा समी अल्लाहु लिमन हमीदा, समझिया जे जरा इत्थे बंदे बड़ी गलती करते ने। जदों इमाम कहंदा समी अल्लाहु लिमन हमीदा ते आका फरमांदे ने पिछे मुक्तदी नूं कहना चाहिए रब्बाना लकल हमद, रब्बाना वलकल हमद नहीं। ते बाद का आंदे ने जो इमाम समी अल्लाहु लिमन आमा, मैं ये कोई फिका वगैरह की बात नहीं कर रहा, बस इलम की बात कर रहे हैं। बाद दोस्तों नूं पता नहीं होंदा वो इमाम जो समी अल्लाहु लिमन आंदा ते पिछे मुफ्ती भी यही कह देंदे ने, हालांकि कहना ये चाहिए। आका फरमांदे ने जो इमाम आंदा समी अल्लाहु लिमन हमीदा, रुकू जो सिर उठा लेंदा ते ए मुफ्ती दा हक बनदा ए आखे रब्बाना लकल वाला कर नहीं, रब्बाना लकल हमद। की कहना है याद कर लो, रब्बाना लकल हमद की कहना है, सुन लो एदा सवाब किन्ना है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने जिदों पीछे खलोन वाला आंदा रब्बाना लकल हम्द ते आका फरमांदे ने अल्लाह जुल जलाल दे फरिश्ते भी ये कोई बात कह रहे होंदे ने। हदीस दे अल्फाज ने आका फरमांदे ने फ इन्नहु मन फफका कौलुहु कौल अल मलाइकती
ज़म्बी गुफ़िर लहू मा तक़द्दम मिन ज़म्बी। आका फरमाते ने इन्हें रब्बाना लकल हम्द किया है ते गुफ़िर लहू मा तक़द्दम मिन ज़म्बी। अल्लाह अपने बंदे दे पिछले गुनाह ही माफ कर देंदे ने। देखो रब किवें बहाने ना माफ कर रहे। सुभान अल्लाह। फरमाया अल्लाह इनके गुनाह माफ कर देंदा है। इस वास्ते आती सही ना सोने नमाज नू ठीक कर लै। ये नमाज ही एक ऐसी नियमत है। आका फरमांदे ने आ वेखो कुरान मेरे हाथ अंदर है। मैं जिहड़ी गल दसन लगा कुरान दे अंदर हज दा भी जिक्र है, उमरे दा जिक्र, ज़कात दा जिक्र, बड़े मामला दीन इस्लाम दा जिक्र इस कुरान के अंदर। पर अल्लाह जुल जलाल दी कसम है तकरीबन 700 के करीब सब तो ज्यादा अगर जिक्र इस कुरान के अंदर तो नमाज है सब तो ज्यादा। पता ही लगा कि जिस बात नू तकीदन कही जाए बार बार दोहराई जाए ओदी अहमियत ज्यादा होती है। जिवें घर विच कम होए ना ते मापे अपने बेटे उस चीज़ तो या हुक्म देंदे ने या मना करते हैं, बार बार कहते हैं, उस तो पता ही होता है कि ये वास्ते फायदामंद चीज़ है। जिवें तुसीं हकीम डॉक्टर को चले जाओगे उन्हें आखना हज़रत साहब ए चीज़ इस्तेमाल नहीं करनी, बार बार इसरार कर ए चीज़ बिल्कुल इस्तेमाल ना करे जे। पता ही लगा जिस चीज़ के उत्ते जिस बात के उत्ते जोर दिता जाए वो बात अहमियत की हामल होती है। इस वास्ते अल्लाह भी ये कहना चाहते ने मेरा बंदा अगर नमाज पढ़ेगा तो इस नमाज की वजह तो मैं ये गुनाह भी माफ करांगा। मेरा बंदा नमाज पढ़ेगा नमाज पढ़ने की वजह तो मैं ये रिज़्क़ च बरकत भी दियांगा। मेरा बंदा नमाज पढ़ेगा इस नमाज की वजह तो पुरसरात तो आसानी भी दियांगा। अगर मेरा बंदा नमाज पढ़ेगा नमाज पढ़ने की वजह तो अर्श दा साया भी अता करांगा। अगर मेरा बंदा नमाज पढ़ेगा इस नमाज की वजह तो अपने नबी दे हाथों हौज़े कौसर दा पानी भी पियावांगा। मेरा बंदा अगर नमाज पढ़ेगा इस नमाज की वजह तो मैं अपने बंदे नू गुनाहां तो दूर भी करांगा। अगर मेरा बंदा नमाज पढ़ेगा इस नमाज की वजह तो मेरा बंदा बेहयाई तो भी बचेगा। अगर मेरा बंदा नमाज पढ़ेगा इस नमाज की वजह तो मेरे बंदे की जिंदगी अंदर सुकून भी आएगा। मेरा बंदा अगर नमाज पढ़ेगा इस नमाज की वजह तो मेरे आका ने फरमाया जो कल क़यामत दियां तरीकियां होणगियां ये नमाज पढ़ने वाला बंदा जो उठेगा ये नमाज इनके वास्ते रोशनी का सबब होएगी। सुभान अल्लाह। मेरे आका ने फरमाया नमाज मेरी अखां दी ठंडक है। फरमाया नमाज मोमन दी मिराज है और नमाज जन्नत दी कुंजी है जी। और कुंजियां बनवा ले नमाज जन्नत दी कुंजी है। मेरे आका इस्लाम ने फरमाया मेरे आका ने फरमाया जिस बंदे दी नमाज दुरुस्त निकली जिस बंदे दी नमाज दुरुस्त निकली हदीस के अल्फाज ने मेरे आका ने फरमाया अगर बंदे दी जिंदगी दे अगर बेशुमार गुनाह ने अल्लाह आंदे ने मैं सारे नू फरमाया माफ करके इस नमाज की बरकत की वजह तो मैं अपने बंदे दे सारे आखरत दे अमाल ठीक कर दियांगा। एवें नमाज की बरकत। इस वास्ते आओ मेरे आका ने की फरमाया घरां नू कब्रिस्तान ना बनाओ। घरां अंदर नफल नवाफल पढ़िया करो। घरां च बरकत पैदा होए तो यकीन जानो दुख हुंदा है। जिवें नौजवान की मैं तुहानूं गल सुनाई है अगर माँ बाप अगर नमाज पढ़ते होण घर ते माँ नवाजी होए बाप नमाजी होए बचपन तो बेटा नाल खड़ा होके माँ बाप दे नाल नमाज पढ़न दा तरीका सीखे। ये किवें हो सकदा बच्चे नूं नमाज ना आवे? ये तरबियत का भी बड़ा फर्क है। दुआ करो अल्लाह दीन दी समझ आता फरमा।
اللہ اکبر میں دس رہا سا کہ اللہ ذوالجلال اپنے بندے دے گناہ کیویں معاف کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے اگر بندہ زندگی دے اندر ایسے بھی آویں دے نا کئی بندے اللہ اکبر کئی بیچارے سارا دن تے ساری رات تکلیف تے دکھ اندر بیماری اندر گزر دی ہے میرے آقا فرماندے نے ایسا بندہ جیدی زندگی دے ایام گزر دینے جیدی زندگی گزر دی ہے اس حالت دے اندر کہ انہوں بے شمار تکلیفاں انہوں بے شمار ازمائشاں اللہ اکبر تاکہ میرے آقا اسلام نے بھی واضح فرما دیتا ہے آقا فرماندے نے اگر کسے بندے نو دی بیٹیاں دی وجہ تو پریشانی ہے اللہ ان دے بھی گناہ معاف کر دیں نے تاکہ میرے آقا فرمان دینے اگر ایسا بندہ یا بیماری دے اندر یا زندگی دے کسے معاملات دے اندر اللہ اکبر اگر میرا بندہ اللہ دینے پریشان ہے تے دکان دی زندگی کٹدا جا رہا ہے تے اللہ فرمان دینے میرے آقا فرمان دینے اے بندہ جھیڑا ہے تاکہ بیماری دے اندر اے بندہ فوت ہو جاندہ ہے تاکہ اللہ نال مل جا کے ملاقات کر لیندہ ہے تے آقا فرمان دینے اے بیماری تے صبر کرنے والا اور بیماری دے اندر زندگی گزارنے والا او بیمار فرمایا جڑا مسلمان اسلام دی حالت دے اندر بیمار ہے فرمایا حتیٰ کہ اللہ ان دے گناہاں نو کفارہ بنائے گا تے جنت دا داخلہ عطا فرما دے گا لو سن لو بڑی قیمتی گل میرے آقا اسلام نے اسے حدیث الفاظ میرے آقا نے فرمایا اگر مسلمان بندے نو اگر کنڈا بھی چپ دے مسلمان بندے نو کافر نو نہیں آکھے مومن نو مسلمان نو فرمایا اگر کنڈا بھی چپ دے کنڈا چپن دی وجہ تو اللہ او دے گناہ نو معاف کر دیں دے لو میں تو ایک حدیث ایسی سنان لگا شاید تساں پہلا نہ سنی ہوئے ہو سکتا سنی ہوئے گی بہرحال ہو سکتا ہے کہیں واسے نمی ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اللہ اکبر میرے آقا فرمان دینے اے میرے صحابہ اللہ ذوالجلال دے محبوب پیغمبر نے اپنی امت والے انو اس بات تو منع فرما دیتا اللہ دے نبی فرمان دینے لا تنتف الشیبہ فرمایا ما من مسلم یشیب شیبت فی الاسلام الا کانت لہو نورن یوم القیامت الا کتب اللہ بہا حسنتا وحتا عنہ بہا خطیئتا میرے آقا علیہ السلام نے فرمایا حدیث دا ترجمہ سن لو میرے آقا فرمان دینے اگر جس بندے نو سفید وال آ جائیں میرے آقا فرمان دینے اے میری امت والے ہو اینا نو چنے نہ کرے ہو اینا نو جناب کڑے نہ کرے ہو ہون تے جناب نوجوان اللہ اکبر ذرا کو عمر حدیڑ ہو گئی ہے تے جناب چٹے آ جانا کوئی وال چٹا نظر آ جائے نا تے اسی جناب موچنا لے کے انہوں کھچن لگ پینے پر آپ ویکھتے صحیح نا ان دا فائدہ کنا ہے میرے آقا علیہ السلام فرمان دینے اللہ اکبر اے بندے دا اگر ایک چٹا وال ہے اللہ فرمایا ان دے جناب والا چٹے وال نے میرے آقا فرمان دینے اے جڑا وال ہے ان دے واسطے کل قیامت نو روشنی دا سبب بڑھن گے روشنی دا سبب وہ روشنی تے قیامت نو جا کے انشاءاللہ ملنی ہے پر خدا دی قسم چٹے والا دا ایتھے بھی بڑا مول ہے ہاں ایتھے حساب لا لو کنا مول ہے اے چٹے والا دی رب یا کر دے تے دنیا دار الحمدللہ کر دے نے کوئی اور کمینہ ہوئے گا جڑا نہ کردہ ہوئے گا برحال چٹے والا دی ہر کوئی حیا کردہ ایمان مسلمان بندہ آؤ اگلی گالے سا دیدی میں سنا دینا میرے آقا فرمان دینے ایک تے چٹا وال جڑا ہے انہوں نہ کھچیا کرو کیونکہ ان دی وجہ تو قیامت والے دن روشنی دا سبب بڑھیں گا تے دوجی حدیث پتہ کی فرمایا ایک چٹے وال دی وجہ تو ایک چٹا وال آندا ہے نا او دا فائدہ سن لو میرے آقا فرمان دے نے اس چٹے وال دے آن دی وجہ تو اللہ اپنے بندے دا ایک گناہ معاف کر دیں دے
اللہ اکبر. سوچو اللہ نو اپنے بندے نال کنا پیار ہے اور اللہ کس طرح اپنے بندے نو معاف کر رہے نے. ہوں وال چٹے آنے اتنے بندے دا کی واسے کالے ہونے اتنے بندے دا کی کمال ہے. ایک کمال رب دا ہے. چٹے قدرت والوں ہونڈے تے گناہ بھی قدرت والوں معاف ہونڈے نے پر کرنا ہے کہ پٹھنے نہیں. ویلو اجر کنا ہے. بہرحال میں دس رہا کہ اللہ گناہ کیویں معاف کرتے ہیں. اس واسطے پتہ ہی لگا اگر سفید وال تولے آ گئے نے تے اللہ انہاں تولیاں دی حیا کر کے اپنے بندے دے گناہ معاف کر دیندے نے. انہاں تولیاں دی رب حیا کر کے آخرت نو کل قیامت نو روشنی دا سبب پیدا کر دیں گے. اللہ اکبر. میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ اکبر. آقا السلام نے فرمایا کہ اے میرے صحابہ اللہ ذوالجلال نے نا اللہ اکبر میرے آقا فرماندے نے او بندے دے بھی اللہ گناہ معاف کر دیندے نے. آقا فرماندے نے ما من عبد یسجد للہ سجدۃ الا رفعہ اللہ بدرجۃ. آقا فرماندے نے اس بندے دے بھی اللہ گناہ معاف کر دیندے نے جیڑا بندہ کثرت نال سجدے کردا ہے بہتے سجدے کردا ہے نفل پڑھدا ہے جی. فرمایا بہتے سجدے کرن والا اللہ ذوالجلال اندے بھی گناہ معاف کر دیندے نے. اللہ اکبر. آنا میں تینوں دسنا بات دسنا چاہنا اپنی بات مکانا چاہنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے من صلی علیہ صلاۃ واحدۃ صلی اللہ علیہ علیہ عشر صلوات احطت عنہ عشر خطیئات. آقا فرماندے نے ورفعت لہ عشر درجات. آقا فرماندے نے جیڑا بندہ میرے تے ایک دفعہ درود پڑھدا ہے اللہ ذوالجلال ایک دفعہ درود پڑھن دی وجہ تو اللہ 10 رحمتاں نازل کر دیندے نے. جیڑا بندہ آقا فرماندے نے میرے تے ایک دفعہ درود پڑھدا ہے درود پڑھن دی وجہ تو اللہ 10 درجے بلند کر دیندے نے. آقا فرماندے نے جیڑا بندہ میرے تے ایک دفعہ درود پڑھدا ہے اللہ ذوالجلال دے 10 گناہ معاف کر دیندے نے. محمد کو صلی اللہ گد کے کہو محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر. تہاڈا بھی حصہ پہ جائے. میرے آقا فرماندے نے جیڑا بندہ درود پڑھدا ہے نا اللہ ذوالجلال دی قسم ہے آ درود نہ پیار کر کے تے ویکھتے صحیح نا اوے ایویں اندے مر گیا مردود تے فاتحہ نہ درود رب کعبہ دی قسم ہے او نماز اونی دیر تک نماز نہیں ہوندی جب تک درود نہ ہوئے او جنازہ اونی تک جنازہ نہیں ہوندا جب تک درود نہ ہوئے اور جب تک اذان دے اندر درود نہ پڑھیا جائے اسی انہوں اذان نہیں مندے. جس نماز اندر درود نہ پڑھیا جائے اسی اس نماز نو نماز نہیں مندے. اس واسطے او جتھے رب دی خدا دی خدائی دا نام ہے اوتھے میرے نبی دی عبادت دا اے اللہ دی عبادت دے اندر میرے نبی دا اللہ اکبر ذکر ہے میرے مصطفیٰ دا نام ہے. جتوں تک میرے خدا دی خدائی ہے اوتوں تک میرے نبی میرے مصطفیٰ دی مصطفیٰ ہے. اس واسطے جتھے رب دا نام ہے اوتھے مصطفیٰ دا نام ہے اور جس عبادت دے اندر خدا دا نام ہوئے میرے مصطفیٰ دا نام نہ ہوئے اسی انہوں عبادت نہیں مانتے. رب کعبہ دی قسم ہے عبادت ادو مکمل ہوندی ہے جتھے رب دا بھی نام ہوئے نبی دا بھی نہ ہوئے. عبادت مکمل ہی ادو ہوندی ہے جتھے رب دا نہ ہوئے تے نبی دا نہ ہوئے تے جتھے نبی دا نہ ہوئے اسی انہیں عبادت منن واسطے تیار ہو سکتے. گج کے بولو ہو سکتے
نہیں ہو سکتے. اس واسطے اللہ ذوالجلال دی قسم ہے ناسی درود پہلا منکر سا. اللہ ذوالجلال دی قسم ہے ناسی درود اج منکر. رب کعبہ دی قسم ہے او درود جنی دے تے پڑھیے نہ ساڈا دل ہی نہیں ٹھردا. اللہ اکبر. اس واسطے دین اسلام نو سمجھا اور درود نہ پیار کر لے. نبی تے کثرت نہ درود پڑھیا کر تے اللہ اکبر. آنا درود پڑھن دی وجہ تو میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ فرمایا جیڑا بندہ فجر دی نماز تو بعد فرمایا 10 مرتبہ فرمایا کہ بندہ میرے تے درود پڑھدا ہے نا تے آقا فرماندے نے اسی طرح میرا بندہ اللہ اکبر امتی جیڑا ہے میرا امتی اے میرے تے مغرب دی نماز تو بعد 10 دفعہ پڑھدا ہے. میرے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اے دے واسطے جنت دی سفارش میں محمد کراں گا. سبحان اللہ. اللہ اکبر. ایک قیمتی گل تو دسن لگا. جاؤ زندگی دے جیڑا تہاڈا کوئی کام مڑیا نا انشاءاللہ اللہ دی توفیق و رحمت نال درود تسی پڑھنا شروع کر دیو انشاءاللہ اس کام دے اندر آسمان والا رب مدد کرنی شروع کر دیندا. ازما کے ویکھ لیا. درود پڑھو تو صحیح نا اور نبی نال محبت دا اظہار تسی کرو. درود پڑھن دا کی مقصد ہے والا کہ نبی نال محبت دا اظہار اصل چیز ہے. جنہوں نبی نال پیار ہے اور نبی تک کثرت نال درود پڑھے. اللہ آندے نے میرے بندیا تو میرے نبی دے نال محبت دا اظہار درود پڑھ کے کر رہے ہیں. تینوں محبت ہے تے میں رب نو بھی تیرے نال محبت ہے. اس واسطے او محبت نبی نال تو کرے گا آسمان والا رب تیرے نال پیار کرے گا. اس واسطے مولانا فرماندے نے آندے نے جو نام نبی دا سن کر او جو نام نبی دا سن کر او نئی درود پہنچان دے. او سونے بھیا تو کافی دیر تک کھلوتا ہے. سونے بھیا شاہ میرے آقا فرماندے نے جڑا میرے تے درود پڑھ دینا اللہ اکبر اللہ دے 10 گناہ معاف فرما دیندے نے. آئے مولا فرماندے نے جو نام نبی دا سن کر اے نئی درود پہنچان دے ملک نورانی حق نہ دے اے دعا فرمان دے رب نہ بخشے جنت تینو رب نہ بخشے جنت تینو نہ تو رحمت پاوے او جنت حرام ہویا بخیلا تے کیوں کر جنت جاوے تے جو نام نبی دا سن کر مومن درود پچاول سن درود نورانی ملکا سن درود نورانی ملکا تے بہت خوشی وچ آول اللہ بخشے جنت تینو کہہ دو آمین. اللہ بخشے جنت تینو نال رسول الہی دعا منظور نورانی ملکان ویچ دربار الہی ان الحسنات یذہبن السیئات. اللہ نے میرا بندہ اگر گناہ کردا ہے نا اگر انہیں نیکی کر لئیے ان الحسنات یذہبن السیئات فرمایا اس نیکی دے کرن دی وجہ تو میں اپنے بندے دے گناہ نو معاف کر دینا وا. اس واسطے آج دا میرا موضوع سی کہ بندہ اگر کوئی گناہ کر بہندہ ہے تے اللہ انہا گناہاں تو ایسے بندہ عمال کرے کہ انہا جناب اس عمال کرم دے وجہ تو اللہ گناہ بندے دے معاف کر دیندہ ہے. اللہ کو دعا ہے اللہ قرآن و حدیث نو سمجھ کے اللہ عمل پر گہون دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون.